وعليكم ورحمة الله وبركاته. بندے آج بندیاں دے کم میں آویں گا، رب کولوں جنت ضرور پاویں گا۔ بندے آج بندیاں دے کم میں آویں گا، رب کولوں جنت ضرور خدمت کر کے ماپیاں دی کدی نہ تھکنا۔ ماپے نے جے راضی رب راضی پاویں گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ او بھوکھے مات غریباں دا جو پیٹ بھردا، بھکھیاں دے اُتے جو احسان کردا، یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا۔ محشر نو نبی سونا گل لاوے گا، رب کولو جنت ضرور پاوے گا۔ اُشر زکات کٹ حق ہے غریب دا، اوہ تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا۔ جہنم دی اگ کولو بچ جاویں گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ بندے آج بندیاں دے کم آویں گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ او اچھے اخلاق وچ زندگی گزار، او نبی دے صحابہ وانگو ہوے کردار۔ او اچھے اخلاق وچ زندگی گزار، نبی دے صحابہ وانگو ہوے کردار۔ پھر دنیا اے رووے گی جے چھڈ جاوے گا، رب کولو جنت ضرور پاوے گا۔ بندے آج بندیاں دے کم آویں گا،